کرن واسطے نبی علیہ السلام دے طریقے تے عمل کرن واسطے ایک دوسرے نو سلام کیا کر دے. نبی علیہ السلام فرماتے نے جیڑا بندہ کہندا ہے السلام علیکم اللہ رب العالمین اس بندے دے نام اعمال دے اندر 10 نیکیاں لکھ دیندے نے. جیڑا بندہ کہندا ہے السلام علیکم ورحمت اللہ اللہ رب العالمین اس بندے دے نام اعمال دے اندر 20 نیکیاں لکھ دیندے نے. اور جیڑا بندہ کہندا ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ نبی علیہ السلام فرماندے نے اللہ رب العالمین اس بندے دے نام اعمال دے اندر 30 نیکیاں لکھ دیندے نے. جدوں بھی آپ نے کسی مسلمان بھائی نو سلام کہو تو بہتر سلام کیا کرو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. یہ دا زیادہ اجر ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام